تو دوستو، ہم وہاں پر جا رہے ہیں جہاں پر میچ ہو رہا ہے، اور میں آپ لوگوں کو دکھاتا ہوں کہ میرے پیچھے تیرے مگر بندوقاں والے۔ چل پہلوان، بھاری جیہے شریر دا نوجوان اے ایہہ، بھاری بھرکم شریر آ، ویکھو کیہدے نال۔ یہ میچ ابھی شروع کرنے والے ہیں، تو ہم لوگ بھی پہنچنے لگے ہیں ابھی وہاں پر، تو آپ لوگوں کو وہیں پر چل کر دکھاتے ہیں۔ نال جڑیے ذرا، میچ ہن ذرا شروع ہو گیا اے۔ اوہ دوجے پاسے منڈا کمال ای کری جا رہیا۔ ہاں جی، دوویں پاسے کبڈی پے گئی اے۔ کبڈی دے اُپر آہ نوجوان کہندے نعمان سہوترا، نعمان سہوترے دی کبڈی۔ ساہمنے راشد منڈا لگا اے کہ راشد نوں سپیشل بلایا اے۔ آہ منڈیاں کڑی بلا لیا نا، تاڑی مار دیو نعمان سہوترے دی اک واری۔ نعمان سہوترا، واہ نوجوانا، میلہ لٹیا اے، میلہ لٹی جاندا۔ ہاں جی، نعمان سہوترے نوجوانا، تیرا نام میرے کول آ گیا اے بھائی شرجیل اسد صاحب۔ نوجوانا، تیرا نام میرے کول پجدا ہو گیا اے۔ ہاں جی، نعمان سہوترا آ جا نوجوانا، نعمان سہوتریا، نعمان آ جا باؤ، اپنا نام حاصل کر لے ویریا۔ سو بھائی شرجیل اسد صاحب کہندے آہ منڈے دی کھیڈ توں بڑے متاثر ہوئے آ۔ اس منڈے نے ودھیا جیہڑی کھیڈ اے اوہدا پردرشن کیتا کھیڈ کبڈی دے وچ۔ ودھیا نظارہ۔ اگلی کبڈی ہن فیر مارے سمیں کھیڈ میدان دے وچ منڈا کھیڈ میدان دے ول ودھیا اے۔ ساہمنے کہندے جاپھی وی آ، جاپھی وی پورا چیڑی ہڈی دا جاپھی آ۔ نوجوان ودھ کے ڈک پاؤن دی کردا پیا کوشش کہ مل پین شریراں دے، جنہاں لائیاں محنتاں اٹھ کے، دھن زور جواناں دا، جیہڑے لے جان بھریا میلہ لٹ کے، جیہڑے لے جان بھریا میلہ لٹ کے۔ کبڈی.لائیو والے کو سانوں نظر آؤن دیو گے کہ نہیں؟ فیر کہو کہ بوٹا گالاں کڈھدا۔ ہاں جی، لو جی، ساہمنے فیر کبڈی، کبڈی پا رہیا اس سمیں کھیڈ میدان وچ منڈا یاسر، کمال کر گیا۔ واہ نوجوانا یاسرا، کمال ای کیتا اے۔ چل بئی اگلی کبڈی سوہنیا پا کبڈی۔ کہ جیہدے نال پیار ہووے اوہنوں دھوکھے وچ نہیں رکھی دا۔ سجن دی ویکھ غریبی، اوہدے توں پچھے نہیں ہٹی دا۔ سادھو نوں مندا بولیے نا، فیر پچھتاؤنا پے جاندا۔ جے رب چھپڑ پاڑ کے دیندا، فیر لپھڑ مار کے لے جاندا، لپھڑ مار کے لے جاندا۔ آہ نوجوان نے لاہ کے پراں ماریا۔ اوہ پوائنٹ جیہڑا اے اوہ ریڈر دے کھاتے ہو گیا، پوائنٹ ریڈر دے کھاتے۔ جناب رانا زاہد نور صاحب، انشاءاللہ لارڈ میئر فیصل آباد، جناب نوں خوش آمدید، ویلکم تے جی آیاں نوں، کھیڈاں متھے جی آیاں نوں کہندے، اپنی مہربانی۔ رانا زاہد محمود صاحب، وڈا thank you, وڈا دھن واد۔ حقوق دل صاحب نے اج وڈا ای کھڑا کر دتے اے۔ اج ودھیا نظارہ جیہڑا ایہہ میرے ویرو کھیڈ کبڈی دے وچ ہو گیا۔ سو حقوق دل صاحب، بہت thank you sir. ایہہ تہاڈے جیہے لیڈر، تہاڈی شخصیتاں جیہڑیاں سانوں چاہیدیاں لازمی۔ رانا زاہد محمود صاحب جیہڑے جناب تیرے کاشف ساہی صاحب دے نال وی بڑا پیار اے، اکرام وین صاحب، عمران وین صاحب دے نال بڑا پیار اے۔ بہت مہربانی، شکریہ جی رانا زاہد محمود صاحب، جنہاں نے اپنی شرکت نوں یقینی بنایا۔ بہت مہربانی جی۔ دوویں پاسے ایہہ فائنل میچ the half سماں، اینڈ والے پل کھیڈ میدان دے وچ چلدے پئے آ۔ اینڈ والیاں کبڈیاں، اینڈ والا ٹائم کھیڈ میدان وچ چلدا پیا۔ سو رانا زاہد محمود صاحب، بہت مہربانی، شکریہ، جنہاں اپنی شرکت نوں یقینی بنایا۔ ایہہ چند گھڑیاں ساڈے ناویں لائیاں کہ حقوق گل صاحب نوں ناں کرنی وی اوکھی ہوندی اے۔ جدوں کسے نوں دعوت دیندے حقوق گل صاحب، ناں کرنی وی اوکھی ہو جاندی اے۔ بہت مہربانی، شکریہ جی حقوق گل صاحب، جنہاں نے آہ ودھیا نظارہ کھیڈ کبڈی دا، سر اسد ایمانویل صاحب، بھائی فیصل اسد صاحب، شکیل اسد صاحب، جناب پاسٹر شمس صاحب تے جنے متر یاسر طالب صاحب، ایہہ رانا سجاد صاحب، ایہناں سارے ویراں دا وڈا دھن واد۔ تے جناب عمر مختار صاحب جیہڑے جی ایم ویلی دے اونر، اوہ وی اج کھیڈ میدان دے وچ اے۔ تے جیہڑا ایہہ کیمرہ مین بھراواں اگے بینتی ہے کہ ذرا ہن میچ نال وی آپاں جڑیے، مہربانی۔ ذرا منڈیاں ول وی آپاں ذرا دھیان دئیے، منڈیاں دی وی دیہاڑی سدھی کرنی اے آپاں۔ لو جی، اگلی کبڈی فیر کبڈی پا رہیا کہندے آ نوجوان انصر بھٹی۔ چل وی انصر بھٹی نوجواناں پا کبڈی۔ سامنے کہندے جاپھی وی اس سمیں ودھ کے ڈکن پاؤن دی کوشش کیتی ہے، پر پوائنٹ جیہڑا ہے اوہ ریڈر دے کھاتے ہویا ہے۔ کبڈی.لائیو والے نہیں منے۔ آ جا یار بھراوا، میرے کول آ۔ ہاں جی، لو جی، دوویں پاسے فیر کبڈی۔ رانا زاہد موسیٰ، تہانوں دسدا جاواں کہ آہ جیہڑا میچ اس سمیں کھیڈیا جا رہیا ہے، چار ٹیماں۔ ہاں جی، میرے ٹیچر نیں، میں پڑھیا ایہناں کول، رب سوہنا ایہناں نوں تندرستیاں بخشے، ایہناں دی بدولت اج ایتھے آں جی۔ سر اعجاز بھٹی صاحب، رانا زاہد موسیٰ، آہ جیہڑے میچ کھیڈے جا رہے آ، ہاں جی، سپورٹس فیسٹیول دے حوالے، کرسمس یکجہتی کشمیر سپورٹس فیسٹیول، جیہدے وچ چار کرسچن ٹیماں جیہڑیاں پورے پنجاب دے وچوں کیتیاں۔ ایہہ کرسچن منڈے جیہڑے فائنل میچ کبڈی دا کھیڈیا جا رہیا ہے۔ سو منڈے کبڈی دے نال بڑا لگاؤ ہے، کبڈی نال بڑا پیار ہے تے سر اسد امانویل صاحب جیہڑے کبڈی دے ودھا لئی بڑا کم کر رہے آ تے اوور آل جیہڑا کبڈی دے اپر ساری زندگی کبڈی دے پروموشن واسطے لائی ہے پیر طیب شاہ گیلانی صاحب، اوہناں نوں وی اسیں وشیش طور تے دھنواد تے وڈیاں اکھراں نال ایہناں دا نام وی پاکستان تاریخ دے وچ لکھیا جائے گا، پیر طیب شاہ گیلانی صاحب۔ لو جی، دوویں پاسے آہ منڈا کر گیا کمال کہ لک دوالے باہر۔